تھوڑی تالیاں دی گونجے تشریف لے رہے ہیں ساڈے بہت ہی دور بہت ہی معزز مہمان بڑے عظیم شہر سہیوال کو تشریف لے رہے ہیں جناب علی رضا ناظر صاحب جناب علی رضا ناظر صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حکمہ مارل دیتا ندیم نارے صاحب دا تساں دوستاں دے نال ملاقات ہوئی ہے امید کرنا میں بھائی اللہ دیتا ندیم نارے صاحب اور دے حکم دے تعمیل کر سکاں کریم اللہ جویں دی منگیے انہیں دی کر ہے عطا چھڑیندا بہت مہربانی کریم اللہ جویں دی منگیے انہیں دی کر ہے عطا چھڑیندا جو نہیں منیندا ہے کبریانو سے دگنا لدا چھڑیندا اور حرام نازش لذیذ ہوندا ہے کوئی جتنا کھا لے رجیندہ کوئی نہیں حلال روزی دا ایک نوالا خدا دی سونے رجا چھڑیندا ہے بہت مہربانی اے مالی مالک تے رکھ تو تقوی جیڑا چاہے وہ کر بھی سکدا ہے باغ تیرا سکا بھی سکدا ہے تے نال پھلاں دے بھر بھی سکدا ہے پر اتنا نازک دھیان رکھی کہ ہر لڑی تے دیوانے حسن وکھا کے بول بول نو پھول نہ تروڑی وہ سڑ بھی سکدا ہے تے مار بھی سکدا ہے ایک نظم پنجابی ملن دا فولڈر لگا کھلا ہے اسے حوالے دے نال پرانی ریت جس دورے دانداں تے حل واندے ہن مارکسن بڑی چاسا گزرے ویلے دی جدو حل دانداں تے واندے ہن ادو لگدے بھیڑ چ لگدے ہاں تے اکا میار دی چھاں بن جاندے ہاں سائیں ادو بول بول سوز علیندا ہا ادو کوئل نغمے گاندی یا ادو چربیل گھور کے تکدا ہا ادو لالی راز وکھاندی یا ادو توتے بولیاں بول دے ہن ادو گھوگی ہو ہکلاندی یا ادو بیٹ چنا دے وسدے ہن ادو مگ مرغابیاں لاندے ہن بڑی چاسا گزرے ویلے دی جدو حل دانداں تے واندے ہن ادو کھیڈاں سچیاں کھیڈاں ہن ادو کھیڈاں وچ نہ کھوٹ ہن ادو کھیڈاں سچیاں کھیڈاں ہن ادو کھیڈاں وچ نہ کھوٹ ہن ادو گول کبڈی وینی آ ادو کھیڈاں وچ اخروٹ ہن اے سچیاں کھیڈاں کھیڈن دے ہوندے ہر دل وچ پھرپھوٹ آئن ادو گڈی دلہن بندی آ ادو گڈے بندے گھوٹ آئن ماں دیدیاں گتا کر دیا ہونے والا نال پراندے آن بڑی چاسا گزرے ویلے دی جدو حل دانداں تے واندے آن اور ادو ہوندہ ایمان قبیلے تے ادو لگدے سا کٹوائندے آن ادو ہوندہ ایمان قبیلے تے ادو لگدے سا کٹوائندے آن کسے او جڑ وجے پسیا ادو بیلی راہ کٹوائندے آن ادو ایک پلین تہا کائنا ادو ہانی گا کٹوائندے آن ہر کہیں دا راٹ قبیلہ ہا ہر گال چوپا کٹوائندے آن سائیں ادو پیو دی تھار سراندی یا ادو پوتر لتاندی باندے ہن بڑی چاسا گزرے ویلے دی جدو حل دانداں تے واندے ہن میں بھائی نظم نوتے چھڑ کے اگلا شیر کے جڑے پتھر جلیندیاں ہو جاویں نو پھولا کھاں یا تیرا کھاں جڑے پتھر جلیندیاں ہو جاویں نو پھٹا کھاں یا چیرا کھاں سینے لگدیاں ہو جو پار ونجن نو پھولا کھاں یا تیرا کھاں دل جکڑ لوے جو رائیاں دا زلفا کھاں یا زنجیرہ کھاں جتھے کس کہیں دے ارمان ونجن کیڑے قاتل دی جاگیرہ کھاں اور جیڑا دل وچ وس کے نہ نکلے انہوں رب کھاں یا پیرا کھاں جے دکھا دیاں زندگی مک جاوے ان زارا کھاں یا کھیرا کھاں جیڑا دل وچ وس کے نہ نکلے ان رب کھاں یا پیرا کھاں
اور جن ویک کے اکھیاں ٹھردیاں ہاں وہ نازش بولن چھوڑ گیا ہے انہوں بھارت آکھاں دشمن دا یا صدران دا کشمیر آکھاں دوڑے دوستوں کہ تیرے دیس تے میں نہیں رب باندن میں بد قسمت دے دانے پہلے آمن تو اپڑا چھوڑے نسلد قسمت دے دانے دو چار دہاں دے ہومنے ہن بہو حد قسمت دے دانے مک گئے نازشتاں وگ ونجنا اچھو جد قسمت دے دانے آخری دوڑا کہ ہن وطن تیرا یا دیس نکالی جو لکھا ہے ورکے پینی تیرے ظلم تو تیری شاہی دے وچ دل ساجے کر کے پینی وجہ ایک از نازش پھٹن دی نہیں بہو یار تفرقے پینی جو تو مانگ لے ہیں میں سٹ چھوڑے نہ چال ترکے پینی